شہرِ فیصل آباد دی پولیس کس حد تک جرم کرواندی آ۔ 2 دن پہلے اک ویڈیو وائرل ہوئی سی، مکان دی خرید و فروخت دا آغاز تھانہ ریل بازار دے ایس ایچ او موصوف ولوں ہویا۔ 2 لکھ روپیہ سکہ راج الوقت، ساڈے ذرائع دا کہنا وا، لے کے تے چھڈ دتا۔ ہن ایس ایچ او صاحب دا کہنا وا کہ بھائی میں تاں 80,000 لیا سیگا۔ السلام علیکم۔ اچھا جی، شہر دے کیہڑے کیہڑے تھانے دی گل کر لئیے، جیہڑا بھنو اوہی لال آ۔ رضا آباد دیکھ لو، ریل بازار دیکھ لو، سمن آباد دیکھ لو، ہن ستیانہ نال تریا پھردا، تھانہ لنڈی والا تریا پھردا، یعنی کہ جیہڑا تسیں بھننا نا، اوہی لال نکلنا وا۔ کرپشن انتہا نوں پہنچ گئی آ۔ یعنی کہ اسیں ایہہ کہہ سکدے آں کہ ساڈے شہرِ فیصل آباد دی پولیس نوں پیسے دے کے جداں دا مرضی جرم کروا لو، جداں دا مرضی کم کروا لو، تہانوں کوئی نہیں پچھے گا، تہانوں کوئی نہیں دسے گا۔ اسیں آواز اٹھاواں گے تے افسرانِ بالا نوں ہوش آئے گا، اوہ نوٹس لے کے صرف معطلی دی حد تک رہن گے، مقدمے دی حد تک رہن گے اور کم مکا دین گے۔ اج جیہڑی تہانوں میں سٹوری سنان لگا واں، ایہہ سن کے وی تسیں سر پھڑ لینا وا کہ ساڈے شہرِ فیصل آباد دی پولیس کس حد تک جرم کرواندی آ۔ تھانہ ریل بازار دا واقعہ تہانوں سنان لگا جنابِ عالی۔ 2 دن پہلے اک ویڈیو وائرل ہوئی سی تھانہ رضا آباد دے اندر۔ اوہدے وچ اک ملزم سیگا فیصل، جس کول انگوٹھے لوائے گئے آ اوہدے مکان دے کہ تیرا مکان اسیں لے لیا۔ ایہہ مکان ویچن دی، مکان دی خرید و فروخت دا آغاز تھانہ ریل بازار دے ایس ایچ او موصوف ولوں ہویا۔ سب توں پہلے اوہنے جنابِ عالی اس فیصل نام دے ملزم نوں پھڑیا جی 22/2/2025 نوں کہ جنابِ عالی تہاڈے تے مینوں شک آ کہ تسیں ڈکیتی کیتی آ۔ سبحان اللہ۔ تے اوہنوں چھڈیا کدوں؟ 28/2/2025، یعنی کہ 6 دن تک اوہنوں حوالات دے وچ رکھیا۔ رکھن توں بعد 2 لکھ روپیہ سکہ راج الوقت، ساڈے ذرائع دا کہنا وا، لے کے تے چھڈ دتا۔ دتا بھلا کنے؟ اوسے پراپرٹی ڈیلر نے آ کے، جیہڑا پراپرٹی ڈیلر رضا آباد دے وچ پیسیاں دی خرید و فروخت کر رہیا، مکان دی خرید و فروخت کر رہیا، جرم دی خرید و فروخت کر رہیا، پولیس دی خرید و فروخت کر رہیا۔ اوسے پراپرٹی ڈیلر نے آ کے ایس ایچ او دے اک حوالدار نوں 2 لکھ روپیہ سکہ راج الوقت دتا تے اس بندے نوں چھڈا کے تے لے گیا۔ میں سوال کیتا ایس ایچ او صاحب نوں کہ جناب، یا رضا آباد والے جھوٹے آ یا آپاں جھوٹے آں۔ اگر رضا آباد والیاں نے دھڑ توں 10 دن بعد اس بندے نوں پھڑ کے اوہتے منشیات دا پرچہ دے دتا تے جناب، تہاڈے کول اختیار نہیں آیا سیگا کہ تسیں پرچہ دے دیو؟ نہیں جی، میں تے اک ڈکیتی دے وچ شک دی بنا تے پھڑیا سیگا۔ جدوں میں تصدیق کیتی تے مینوں پتہ لگا کہ اوہ ڈاکو نہیں ہیگا تے میں پیسے لے کے چھڈتا۔ او بھائی، پیسیاں توں بغیر تسیں نہیں چھڈیا۔ ایس ایچ او نے کہیا کہ میرے کول 80,000 روپیہ آیا وا، 2 لکھ نہیں آیا۔ بھائی، 80,000 وی آیا وا تے 80,000 وی جناب نے لیا نا، میں تے نہیں لیا۔ اگر تسیں 80,000 لے کے اک ڈاکو نوں، اک منشیات فروش نوں چھڈو گے تے ساڈے شہر دا فیر کی حال ہوئے گا؟ ریل بازار اوہ تھانہ وا جیہڑا سی پی او دفتر توں پیدل 2 منٹ دا سفر آ۔ اگر سی پی او دفتر دے نال بہہ کے 2 منٹ دی مسافت دے اپر ایس ایچ او ملزم ویچے گا، پیسے لئے گا، کرپشن کرے گا، اوہ جا کے فیر وارداتاں کرن گے، فیر منشیات ویچن گے، فیر ساڈے بچیاں دے رگاں دے وچ زہر گھولن گے، تے فیر جرمدار کون ہویا جناب؟ اسیں کوئی جرمدار نہیں ہوئے۔ ساڈا کم آ تہاڈے تک خبر دینا، اگے فیصلہ کرنا تہاڈا کم آ، ساڈا نہیں جناب۔ ایہناں پولیس افسراں نوں نہ صرف کلوز کرنا چاہیدا وا، بلکہ سخت سزاواں دینیاں چاہیدیاں وا۔ جیہڑے ملزمان نوں پھڑدے آ، ملزمان نوں پھڑ کے ویچ دیندے آ، اوہ ویچن توں بعد جنا جنا وی جرم کردا وا، اوہ سارا ایہناں پولیس افسراں دے کھاتے پینا چاہیدا وا، تاکہ ایہناں نوں پتہ لگے کہ جرم نوں روکنا کداں وا، جرم کروانا کداں وا۔ ہن ایس ایچ او صاحب دا کہنا وا کہ بھائی، میں تاں 80,000 لیا سیگا، ہن 80,000 دا حساب میرے کول لے لو، میں 2 لکھ نہیں لیا۔ او بھائی، اپنے حوالدار نوں پچھ، جیہڑا 1,20,000 دا چونا تینوں لا گیا، اوہنے اگے کی کرنا وا؟ پچھلیاں کول تاں سانوں ثابت ایہی ہویا وا کہ 2 لکھ روپیہ آیا وا، 2 لکھ لے کے تسیں ملزم جیہڑا فیصل سیگا، اوہنوں چھڈ دتا وا۔ ہن جنابِ عالی، میں سی پی او فیصل آباد اگے گزارش کراں گا کہ سر، ایہدی اک شفاف انکوائری کر لو۔ انکوائری توں بعد جو تہاڈے سامنے آئے گا، اوہنوں ددھ دا ددھ تے پانی دا پانی کر دیو۔ تے ساڈی اک درخواست آ کہ ایہناں بندیاں نوں ہتھ جوڑ کے آ کہ جیہڑے جیہڑے بندے کرپشن اس طرح دی کردے آ، چوراں نوں چھڈدے آ، ڈاکوآں نوں چھڈدے آ، منشیات فروشاں نوں چھڈدے آ، ایہناں نوں دوبارہ ایس ایچ او نہ لاؤ۔ بہت شکریہ۔